یا محبوب بحق محمد مصطفیٰ یا علی بحق علیہ السلام یا فاطر السماوات بحق جناب سیدنا یا محسن بحق حسن علیہ السلام یا قدیم الاسلام بحق حسن علیہ السلام اللہ ساری عبادت ویسے ثواب قبول فرما صدات و غیر صدات ہے پر خلوص کا بچہ یا پر بارکش قبول فرما ازداری کا سلسلہ نسل اس منتقل فرما سارے وارث کا ظہور جل فرما جڑے مومنین حاضر ان شریف اجات قبول فرما بابا جی دس آیا اس قوم کے قائم مدد فرما صحیح مان اس بادشاہ کا حقدار بڑھن دی توفیق عطا فرما کریم مالک سارے وارث کا ظہور جل فرما اللہم صلی علی محمد وآل محمد وجل فرج آل محمد نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت صدنشین محفل زیر کسا وجہ نزول آیت خلقتا مخدرات عصمت سائن سلطانہ دارین عصمت دیلا محدود مملکت دی ملکہ جس بی بی دی پاک دو تلق بشائی نہیں تخلص ثانی زخر معظمہ دی ذات قدس دے کھنوٹ کے اونچی آواز نال صلوات انشاءاللہ کل 8:30 بجے میں بادشاہ دی ڈیوٹی پیش کراں گا چونکہ تو کم از کم 35-40 منٹ کا سفر کا مغل پورا تو اتنے علامہ صاحب نے 9:45 بجے نمبر چھوڑ دیں 10 دیہڑے بادشاہ دی رضاداری دے کوشش کرے سو کل جلدی ذرا آ جاؤں تاکہ میں تھوڑے درمیان 1 گھنٹہ سے پڑھ سکا اس جتنا لیٹ آنے میں اپنے ٹائم سے چھوڑ دیں چونکہ مجبوری ہے کہ اگر جلدی آ سکتے میں گھنٹہ تھوڑے درمیان پڑھ سلوات پڑھو سارے صحابان بلند آواز چونکہ آج وقت تھوڑا مختصر ہے تو ڈیوٹی مکمل کرنا چاہتا ہوں بادشاہ کا نام ہی خطبہ ہے اگر سیدی اجازت دے ہوتے میں ذکر پاک دا آغاز اشرائے محرم الرام دا آغاز جناب سیدہ کونین دے تذکرت کرنا چاہتا ہوں صدادی دادی دی شان غیر صدادی مخدومہ دی شان واجب نہیں بلکہ اوجب سمجھ کے مخدومہ دے فضائل استعید فرمائے جمادی الثانی پاک موسمہ دا مہینہ اس مہینے حسنین دی پاک امہ دی آمد بھی ہے اور حسین دی شہادت بھی میں 1 سیکنڈ بھی جناب لگایا ترائے جمادی الثانی پاک حسین دی شہادت دی 20 جمادی الثانی موزمہ دے ظہور دی ظاہری زندگی جڑی شبیر دی مان اللہ عطا کیتی ہو ہے 18 سال لیکن ان 18 سالائیں چلانے جڑے فضائل حسنین دی ماں کو لکھتے متفقہ شیعہ سنی محدثین محققین کا فیصلہ ہے زہرا اس مستور کو آدم آدم تو لے کے خاتم تک محمد و علی نو چھوڑ کے جیڑی دنیا دے ہر مرد تو بلند دے ہر مستور تو بلند مہربانی صاحب مالک کا مسئلہ پہلے جملے تیڑا سوڑا استقبال مالک مصدر کے امام حسین کو ڈھاک کے سرازی ہو گئے شان سیدات بابا جی ہر زبان داد نہیں دے سکتے خطیب آل محمد کی بلاد رسم زیادی صاحب کا جملہ میرے سامنے آ گئے لکھاں سلام ہو میں ایسے سید ہوں اور انہاں دی جتی جھاڑی ہے تو مولوی پیدا ہوئے میں انہاں دی زیارت و مشرف نہیں ہویا جنہاں نے سنے ہیں میں انہوں نے خود پڑھی ہیں ایک جملہ انہوں نے میرے سامنے آ گئے ملک صاحب اور فرمیدے ہیں ہر زبان سیدہ کونین دے فضائل داد نہیں دے او زبان سیدہ دے فضائل بولے دیئے جس زبان دی طہارت کم از کم کوثر جتنی ہو میں کیا میں آ رہے مہربانی سے مالک پر مصدر منعقد ہے کی تو جڑا بندہ سمجھتا ہے جو میری زبان دی طہارت اتنی ہے جو میں قرآن دی تلاوت کر سکتا وہ مخدومہ دے فضائل تعیب ضرور کرے زندگی ہے 18 سال اللہ شان ایسی عطا کی تھی یہ محمد علی نو چھوڑ کے زمانے دے ہر مرد تو بلند دے ہر مصدوق تو بلند دے نام ہے فاطمہ فی الف تو میم یہ پنجتن پاک دے منتدار بیٹھے سار اٹھانا فی الف تو میم پنجتن پاک دے مجموعے کو فاطمہ آنے نوجوان بھائیوں اللہ نے القابات میری سائن کو ڈھیر سارے عطا کیے تھے 2 لقب
انہیں مشہور ہوئے مخدومہ دے جی میں نام مشہور ہے. پہلا لقب ہے زہرا، دوسرا لقب ہے بطول. ایک لمحے دسنا چاہنا جو بطول کے دعا دے. جس مستور دی زندگی دا کوئی سال، سال دا کوئی مہینہ، مہینے دا کوئی ہفتہ، ہفتے دا کوئی دین، دین دا کوئی پہر، پہر دا کوئی گھنٹہ، گھنٹے دا کوئی منٹ، منٹ دا کوئی سیکنڈ، سیکنڈ دا کوئی کروڑ و حصہ بھی اللہ دی عبادت تو غافل نہ ہوئے. اس کو شریعت اچ بطول آ. جی میں ڈیرہ مہندی شاہدہ میار ہے دا دیوندہ میں تائید فرماؤ، تائید حق ادا کرو. تو میں صدر اگلی توڑی لوہ زمین تے نقش کرنا چاہنا، فقط پڑھنا نہیں چاہنا، انہاں دیواراں تے لکھنا چاہنا تاکہ کل دی مجلس تک کسی فضائل اجداد دے دے رہو. اس ممبر تے پہ ہوئے کالے کپڑے دی عزت دی قسم جڑا بندہ ہون تک زبان نو حرکت نہیں دے سکیا. بطول اس نو آدن جس نو قرآن دی تلاوت واسطے وضو دی ضرورت نہ ہو. جاگو جی جاگو، جڑے بندے ہون تک حرکت وچ نہیں آ سکے. 70% مجمع رضوان بولے ہے، 30% مجمع ہون تک بھی میں نہ بولیا نہیں. شاید بکھیں تسیں یا کوئی اور مجبوری ہے، ماحول تے بہتر ہے، گرمی ڈھیر نہیں، بارش دی وجہ تو ٹمپریچر لوز ہو گیا ہے. اگر حجاج بشاج بیٹھی ہو، سائیاں دے ذکر وچ بیٹھی ہو، ایمان رکھ دیو جو سائیاں دے ذکر وچ بولیے کہ اللہ رزق وچ اضافہ کردا ہے، اولاد دے وقت بلند ہوندے ہیں، بندے دی مشکلات حل ہوندیاں ہیں. اگر ایمان عقیدہ ہے تو سر چاونا میری گل تے غور کرن دی کوشش کرنا. اگر زبان حرکت چاہے تو سبحان اللہ دی چھل پیش کرنا. اس ممبر تے پہ ہوئے کالے کپڑے دی عزت دی قسم بطول اس نو آدے جس دا استعمال شدہ کپڑا قرآن دا غلاف بن سکنا. جی ہون بولے ہو اے میار دی دوڑا مالک پڑے در آدھی ہو پاڑی خیر مہربانی صحیح ہو پاڑیاں خیر ہون ملک جی مالک کا نوستہ رکھے. دوسرا لقب ہے مخدومہ دا زہرا. یہ توڑی معرفت ہے جی، یہ مقبولیت ہے جو فضائل شروع رہے ہیں. دوسرا لقب ہے مخدومہ دا زہرا. کتنی تاب دیو رضوان تے حرکت ہے. صادق علیہ محمد فرمایا زہرا ایسے چراغ کو آدھیں. اتنی جلدی میں جملہ آکھنا نہیں ہے تو من جلدی نہ ہوئے. کم از کم میں 5 منٹ میں ہیرج کو ستنا پڑتا ہے. لیکن ملک صاحب زمین دے ٹوٹ گیا منتب لفظ فرمان لفظ 70-80 وزنی ہے. چنگی آلیو پیرت کھلو کے داد دیو داد تھوڑی ہو سی نتیجہ دا جملہ زی ہو سی. زہرا معصوم پہ فرمیدے نے ایسے دیوے کو آدیں، زہرا ایسی مشل کو آدیں. مجلس بول لیا جملہ نہ بولے. زہرا ایسے چراغ کو آدیں جدے روشن ہومن دے نال 7 زمین ہی روشن ہومن 7 سمان ہی روشن. اچھا سنیا تو زائدہ سننا ہے. ایک جملہ میرے سامنے آ گیا. کتاب دا نام ہے کفایت المجالس، حافظ کفائی صاحب تقریر دا مجموعہ. جنہیں بزرگ بیٹھ کے لکھا سنے بس ایسا دیاں خطہ بھی پڑھا. اور فرمیدے نے ایک بندے سوال کیتا سرکار باب الحوائد امام موسیٰ کاظم علیہ السلام. رضادہ بابا اللہ نے توڑے دادے علی نو لقب دیتا ہے لسان اللہ. حافظ کا فیصلہ کا پڑھا جائے. جتنی حجتاں پہلے آئی ہیں آدم نو لسان اللہ کا لقب نہیں لگا. صفی اللہ کیا سو، نون نجی اللہ کیا سو لسان اللہ نہیں سوا. ابراہیم نو خلیل اللہ کیا سو لسان اللہ نہیں سوا. اسماعیل نو زبی اللہ کیا سو لسان اللہ نہیں سوا. توجہ ہے موسیٰ نو کلیم اللہ کیا سو لسان اللہ نہیں سوا کیا. جڑے علماء دوست بیٹھو سار اٹھانا. عالم دین دا پڑھا جملہ پڑھنا چاہنا. حافظ کا فیصلہ بادے نے سائل سوال کی تا مالک سرکار عیسیٰ نو روح اللہ کیا سو لسان اللہ نہیں سوا کیا. فقط توڑے دادے علی نو لسان اللہ کیوں آکیا سو. امام موسیٰ کاظم مسکرا کے فرمایا میرے دادے علی نو اللہ نے اپنی زبان اس واسطے دیتی ہے جو علی نے فاطمہ نال کلام جو کرنی ہے.
اس واسطے اللہ نے میرے دادے علی نو لسان اللہ فضیلت آخری جملہ جی جیسا ماحول ہے باوجی دل کر رہا ہے گھنٹہ فضائل پر لیکن وقت دی مجبوری کل انشاءاللہ آدھا گھنٹہ فضائل پر آدھا گھنٹہ مصاحب ہو سی مکمل مجلس ہو سی مجلس آج بھی مکمل ہے لیکن چند منٹ ہیں زحمت فرماؤ جی مدینے اور مکے دے امرادیاں عورتاں کٹھیاں ہو کے ام المومنین دے کول کتاب کا نام ہے البطول سنی المدین علامہ سائن چشتی فیصل آبادی دی لکھی نیٹ دی کتاب موجود کے نوجوان سرچ کر سکتے امرادیاں عورتاں کٹھیاں ہو کے سید بولے آئے غیر سید داد نامی دیو میں دوڑتے راضی سید واجب سمجھ کے اپنی دادی رشتان کے بولے یقیناً کافی تعداد ہوتی زراعت دی مجمع سے چونکہ ڈیرہ میں نہیں شاہ ہے بابا جدہ ڈیرہ ہے تو صداقتے ہو سن توجہ فرمانا ام المومنین نبی دا حرمو جس گارے تسا راندے ہو اسے گارے اس نبی دی دی راندے بی بی عائشہ مہربانی کرو اپنی زبان میں نسو جو اللہ نے زہرانو فضیلت کیا دی باوجی توڑی سیادت دی قسم ہے اتنا وزنی جملہ ایک سال ناد آوے تاب تھوڑی ہے 70 عظیم ضروری زمان ہر جملے تے خطیب زور لائے تے مجمع پھر بول گیا اس جملے دے وچ اپنا زور موجود اگر میں پیش کرے سا انشاءاللہ تسی کل تک دا دے راسو مسلح دبائی کہ میرے حق کی دعا مانگ دے راسو صدات جا کے گہرے صدات غور فرمائے ام المومنین دی آواز ہونی ہے جنیاں ہو گئیاں ہو پاگل ہو گئیاں ہو من بھی آ رہی ہوں جو میں زہرہ دی فضیل نساں تساں اس دارش نہیں ران دے جتے زہرہ ران دے تساں نبی دا حرم نہیں ہو نبی دی دیئے اے نبیاں دا سلطان ہر ممبر تے اپنی دی دی بڑی شان دست دے تساں بھی کچھ دسو جڑا چگلہ ام المومنین آتی ہے سنی بھائی ہوئے پہ بولن دی کوشش کرے بی بی آدھنے میں اس مخدومہ دی فضیلت کیا دساں میری مجال ہی نہیں میری جرت ہی نہیں مجبوری کیا ہے اسے گھارے چران دے ہو جتے سیدت النساء الامیر ران دے ام المومنین دی آواز نہیں مجبوری یہ ہے اللہ نے میں عائشہ دی زبان جتنی طہارت نہیں رکھی جو میں شبیر دی مالی فضیلت اسے گھارے چران دیو جنہیں سیدہ کونین ران دیو کوئی تڑسو ام المومنین دی آواز ہوئی اس مخدومہ دی شان میں کیا ڈسا جس بی بی دی جو لیے جو ظہر دلیلے مسلح عبادتے حسن جیسے سوڑے پتر دی آمد ہوئی ہوئے اسے بی بی اسے مسلح تے اثر دی نماز ادا کی جو کچھ اللہ دیتا وہ ہوئے فضائل سیدہ کیونکہ کربلا کا آغاز ہے محمد دید شاہ مقدمین ذاکرین محرم الارام دا آغاز مخدومت دکھت کر اور ہر ذاکر دا حق کرتا ہے پہلے نیدی مجلس سیدہ دا سکتے میں سکتا بڑے درد نہ آئی تھوڑی نسل آباد 95 دن توڑی دادی باوجی زندہ رہی پیو دے ٹھوڑ ادھے مجمع آئی کی تھی یہ سارے شامل نہیں ہو سکے جماعت الثانی دے مہینے چ ملک صاحب میں جملہ چکوال پڑھیا شہادت دی مجلس آئی کھانے دے ٹیبل تے آئے ایک سفید ریش بزرگ میرا موندہ حلاق کیا دن سید آرہا جے سید سمجھاں تو میرے پیو دی جاتے اگر عمر دا تقاضا لکھا تے میں تیرے باپ دی جاتے یہ جڑا جملہ پڑھے جو پیو دے ٹھوڑن دے بعد 95 دن زندہ رہے اس دی میڈیکلی وجہ تا بھی پتہ ہی میں کہ چاچا ناراض ہوئے ہو تو میں معافی مانگتا میں مقتل روایت پڑھی ہے تو بیان کر دیتی ہے اگر تسی ناراض ہو تو میں ہاتھ جوڑ کے معافی مانگنا میرا ہاتھ چوم کیا دن میں ناراض نہیں میں تینوں سائنسی وجہ دستا اگر کسی مریض دی کسی نوجوان مرد دی لات والی ہڈی ٹوٹ جائے نا اس تے پٹی لا دے گے تکلیف مک جاتی ہے اشارہ سمجھے چنگی اگر کسی دی بازو والی ہڈی ٹوٹ جائے اس نے بینڈیج کر دئیے نوجوانوں تکلیف مک جاتی ہے سفید ریش بزرگ ماتم کر کیا دے اگر کسی دی پسلی والی ہڈی ٹوٹ جائے
جتنی دوائیاں دئیے تکلیف مکتی نے کیوں جو پسلی کا تعلق سانس نہ لوگ ہے جی میں سانس چل دیئے درد وقت ہے یہ وجہ ہے جو پیو دے ٹرن دے بعد 95 دن زندہ رہیے جی میں زہرا دی سانس چل دیئے رو رو کیا دیئے بابا منو اپنے وطن دے بڑھو واہ بھائی واہ کربلا کا ماحول ہے ماں حسین دی توڑا پرزہ قبول فرما دے میں بسم اللہ کرام 95 دن زندہ رہی جڑے زائرین میرے سامنے بیٹھے ہو اکثر بندے بیٹھے ہو جنہوں کے نام میں زیارت مشرف ہوا امیر المومنین کا زیارت نام چاہیے نا بابا جی تیئی فرمائے خود ایچ پہلا سلام لکھا ہویا ہے السلام علیکہ یا اول المظلوم اس نے توجہ نہیں فرمائی نمازی بیٹھے میرے سامنے اے زمانے دا پہلا مظلوم ساڑھا سلام ہو رہا جب میں پہلی دفعہ زیارت کو مشرف ہویا تو میرے نالی کال مدینہ میں پوچھا کہ بلا رسو چاہسی دے مولانا ولی خدا دیا مشکل کشا دیا حاجت روا دیا یہ لکھا ہے اول المظلوم مظلوم لفظ سے حسین نہ استعمال کر دیا قبلہ صاحب دا ماما کھلا نوجوان ہوتے آئے کر کے آدھے سیدادہ تم پتہ جو کوئی نہیں حسین جیڑا بڑا مظلوم ہو گئے حسین دی زندگی ہے کسے اصغر دی مانو مارے یا نہیں علی ایڈا بڑا مظلوم ہے سیر خدائی بہتر ہے مسلمان بطول وہ بھی اللہ دار ہے جیسا آئی نہیں کی تھی آگئی واہ سالہ میاں نصیب ہوں اترا میاں حسیاں نصیب ہوں ماں حسین کی طرف قبول ایک تمہید عزت اور سنو دے کمنٹ کرتا ہوں کراچی ایک شیخ صاحب فقہ اضافیاں تعلق رکھ دیا ایک اللہ تاں کرتے ہیں جو بندے نو پتہ لگے شیعہ جلنے نہیں شیعہ پاگل نہیں اسی زیادہ پیسے انہوں لینے ہیں جڑا زیادہ روا ہے اسی زیادہ قدر ہوتی کرتے ہیں جڑا سب چوکھا روا دنیا حسن واسطے پیسے خرچ کرتی ہے اسی روڑ واسطے پیسے خرچ کرتے ہیں ساڑھی زندگی دا مقصد ازوار روڑا ہے اسی کیوں روتے ہیں اسی جلنے نہیں پاگل نہیں کراچی دے کے شیخ صاحب اپنی بیوی نال ناچاکی ہو گئی سید معافی دے سو غصے دے عالم میں چاہ کے 3 یا 4 سال دی دھی دے سامنے بیوی دے منہ تے تماچا مارے بیوی ناراض ہو کے میں کے چلی گئی 1 مہینے دے بعد کسی بزرگ دی وجہ تو صلح دا وسیلہ بڑھیا راضی نامہ ہو گیا گھارے چاہی کمرے دا دروازہ بند کر کے ہاتھ جوڑ کے دیئے تو سردار ہے میں تیری کنیزہ میں نہیں آدھی جو آج تو بعد میں نو مارنا نہیں جملہ پچھا لیا کو پڑھن دی لوڑنا اسی مہربانی کری جدو مارنا ہوئے منو کلیاں ماری منو وکریاں ماری منو میری دھی دے سامنے نہ ماری میں بسم اللہ کرا جدا تو منو میری دھی دے سامنے مارے اترے دے آڑے نہ بستر دے سم سکیے نہ کھیر پی سکیے مسلمان آدھے شیعہ روندے کیوں نے عظیم مر کیوں نہیں رہنے یہ بجائے ساری زندگی مولا حسن مدینے دے ایک بازار چنائے نہ گزرتے ایک صحابی پوچھیا مولا اس گلی جو کیوں نہ گزرتے ماتم کر گیا دنے کی میں گزرا یہ بازارے جتھے مسلمان میری ماں مرے میرے میں چوپ کر کے بہرا واہ سانی سونڈا لبائی تھوڑی آواز دے رہن کرو گھر دے سارے کم کاج میری سین آپ کیتے حسنین شریفین کریمین نو سونیاں دستاروں بتائی پوشاک کر زیبے تن کی دیا حسنین منجو نا نانے دی خبر دے منج کے دعا منگو ساڑی ماں بیمار جنہ آئی نہیں کی تھی ساڑی ماں بیمار ہوئے اسی غازی دے علم کھلو رہے غازی نو وسیلہ بنا کے دعا مانگ دیا میرے اللہ تینو واسطہ غازی دیا بازو آدھا ساڑی ماں کو شفا میں اودا دکھ پہ پڑھدا جنی دعا دا صدقہ غازی دنیا تی آیا اچھا تھوڑا آسان کر دینا چھوٹے ہیں بچیاں واسطے ماما دے بہنا دی کہا تکتا کہ ایک وین آوے ایک پرسا بلند ہوئے لاہور علی ملکہ تک تھوڑے رومن دی آواز پہنچے چونکہ میں سیدہ دی شہادت لفظ رکھنا چاہنا غربت آل محمد دی قسم مشاہدے دی بات ہے چھوٹیاں بچیاں دی ماں ہوئے نا رضوان بیمار ہو جائے تو قرآن ساتھ رکھ کے مسلح بے کے دعا مانگ دی میرے اللہ منو شفا دے
واسطے نہیں مانگتی، اپنی چھوٹی اولاد واسطے مانگتی ہے۔ ملک صاحب جنہ دیا ماما مر جان بچے رول ویندے، پیو مری ونجن ماں اوکا زوکا کم کاج کر کے گزارا کر لیندی ہے، پتران دیاں نو پال لیندی ہے۔ جنہ دیا ماما مر جان وہ میں بسم اللہ کرا جڑے سمجھ گئے درد وہ بچے دنیا تے رول ویندے میں بسم اللہ کرا۔ ماں دا نام بطولے، اولاد حسن تے حسین زینب و کلثوم جیسی ہے۔ آئیو میرے اللہ جانے کیڑی مجبوری ہے نبی دی دیدی جدہ بھی پیو دی قبر دے آویا دے ایک ہی وینڈ کریا میرے اللہ میرے ساں مکال ہے۔ یار امیر یہ بندہ جس جملہ سمجھ کے آئے نہیں، ایک ہی دعا کرے دنوں میرے پیو دی اسمت آوازدہ ہے میری ساں اسمت آوازدہ۔ حسنین شریفین کریمیں نانے دی قبر تے آئے، چھوٹا جا ماما لہا کے حسن نانے دی قبر تے رکھیا، نانا تم بسرن آیا ساڑی ماں بیمار ہے، نانا جڑے دین دی درباری چول لی ہے نا سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکتا، جدہ بابا گارے چاندے اٹھ کے تعظیم نہیں کر سکتا، ساڑے کیتے اپنے ہتھا نال کھانا نہیں بنا سکتا۔ نانا وڈی مجبوری ہے ساڑے گارے چ سید آئے ضرور کرے، ساڑے گارے چ نہ بھول گیا نہ تھک گیا، زندگی دا روز بابا جی بان ویسے اگر میں جملہ پوچھا لیا حسن امیر بھی آتا ہے نانا تیری رسالت دی قسم ہے ساڑے گارے چ ساڑی بہن زینب دا پردہ ساڑی ماں زہرہ ہے۔ امیر نہ بن یار آج نہ روزے دے گدا روزے، آج تذاکر دی لوڑی کوئی نہیں، عزادار ہو ہوندہ جڑا محرم اس بہانے تلاش کرے وینڈ کرن دے۔ میں بسم اللہ کرا ساڑے گارے چ ساڑی ماں دا پردہ ساڑی بھیڑ دا پردہ ساڑی ماں زہرہ ہے۔ جدہ بابا گارے چاندے نا تے ساڑی ماں دی کرن دا اللہ گندی ہے ساڑی ولیہ بھیڑ، جے ساڑی ماں دنیا تو ٹل گئی ساڑی بہن دا پردہ کون بڑھ سی۔ علی دیا پترہ چاچا کوشش بڑی کی تھی جو زینب دی چادر پچ بن جائے، پر قسمت میری سین دی چھتریاں اشارہ چاہتی رہی ہے منو چادر دیو میری ماں دا جنازہ رہا۔ بس یہ مقام اتھا ہی نہیں کرا زندگی دا پتہ کوئی نہیں۔ دو این حسن کی تے جواب نہیں آیا، غریب دی آواز نہیں حسن تو امیرے امیران کو پنڈن دا ڈا نہیں آگا بچاٹ بند میں جو غریب ہوں میں پنڈن دی کوشش کرے نا اپنی حاجات اپنے دل میں رکھو۔ عقیدی علیہ سیدہ ذاکری دعویٰ کوئی نہیں موکانی بن کے آدھے رہا، امام زمن جان دن بابا جی موکانی بن کے آدھے رہا، میں کون پرسہ دینا دوسرا من پرسہ دینا اپنی شریع حاجات پردادار نوجوان مرد و زن اپنے ذہن اس رکھو تے میں محمد دی غربت دی سطر پڑھتا ہوں، غربت آل محمد دی قسم شبیر چھوٹا جا معامل آگے نانے دے پیرانے پاسے رکھے جڑا پہلا بہن حسین کیتا ہے نا جتنا رو وہ تھوڑا ہے زبان اچھا رین کر کے آدھے نانا نہیں بولے نا میں کوئی چوکی دیر مدینے رہا آواز ہوندہ ہے نانا کی بالا تیرا امیر بچڑا ہے میں کربلا دا غریب گزر آواز ہوندہ ہے نانا تینوں کسن آیا میری ماں بیمار نہیں میری ماں زخمی ہے چونکہ حالے وہ مر گیا ہوا جملہ میں نہ پڑا زخم دا نام آیا ہے نبیان دا سلطان قبری چھپا ہے چھوٹے جے شبیر نو چاہ کے دانوں تے بٹھایا حسین چھوٹیاں چھوٹیاں بائی چاہ کے نانے دے گالے چپائی اچھا وین کر کے آدھنے نانا تیسرا نہیں آئی دن دنیا دنیا نانا میری صدیقہ ماں مسلمانہ دے دربار گئی ہے شادی یہ مجلس موجے تو گھر میں چھوٹے چھوٹے بار ماتم کریں دے بیٹھے نانا ایک دو ترائے نہیں ترائے گھنٹے ارداوی منٹ میری ماں چپ کر کے کھلوتی رہی ہے تیرے کمی کرسیاں سے بیٹھے رہے آئے کرو یار آئے کرو جڑے مکانی بڑھ گیا ہے جتنے سید بیٹھی ہونے لکھے منما بھی دے جوڑے اگل مار گیا دے نانا تیری رسالت دی قسمیں 4 گھنٹے میری ماں روندی رہی ہے وہ ہس دے رہے واہ بھائی واہ آ گئی میری سین پرسہ گندر اللہ نے کر گیا دے نانا 4 گھنٹے دے بعد تخت دے بانا لے پوچھے نبی دیدی کیویں آئی ہے میری ماں تیری زنت دا ٹکڑا بھیج گیا اس لائن جا کر کے زمین تے زڑ جوڑ
नाना जदा पुरसे सनम दे हो गए मेरी माँ बांधी बांधी मिट्टियां ते बह गई कुछ पुरसे दाई उम्मे अहमद ने चाहे कुछ नाने सलमान ने चाहे कुछ पुरसे मेरी माँ ने आप चाहे मैं तीसरे कदम दे खलोता ही अक्ल मार गया दिए तुम ही चाल आए करबला है जतेनो कासे मचा मेरा बॉस अमीर ना बड़ कल हो सुनवाई जे जिंदा होड़े बिस्मिल्लाह करम अलैहि साहब गुरबत आले मोहम्मद दी कसम अगला वेण कर गया दे नाना तेरी ज़ियादत दी कसम मेरी उजड़ी मां नु तेरी सनम दे पुरजे बोल गए जदा लाइन कागज ते कलम छाया है उस बेदीन को जो लिखना शुरू कीता है उच्चा वेण कर गया दिए जो लिखना ही लिख लाए मैं ज़हरा याब लखवे दिया बेशक अली दी ज़रब लिख लाए हसन दे जनाजे दे तीर लिख लाए हुसैन दी ठावी दी दीगर लिख लाए आठ से आज हुसैन दा बैतुल्ला च रोंदिया टुरना लिख लाए रो रो गया दिए रुकैया दी लोटी लिख जा दो दा दाखला करबला लिख जा तुसा मातमी करदे फर्दो जेड़े फुरसा पढ़न दे आ दियो अगला वेण कर गया दिए डामी दी फजर दी अकबर दी अज़ान लिख लाया अकबर दा सोना सीना फल बरसी लाई लिख लाया कासम दी लाश ते घोड़ियां दा बच्चा नहीं लिख लाया रो रो गया दिया कासम दी लाश ते टुकड़े लिख लाया असगर दा तीर लिख लाया रोनी भी आई ते रो रो गया दिया मेरे गाजी दे बाल लिख जा जेड़े गाजी दे वलीद अगला वेण कर गया दिया यो कमीना तू मेरे प्यो दा कमी है मैं बतौल बीबियां हुसैन दियां ज़रबाई लिख जा 7 कदमा ते दी दा वेण लिख जा 17 कदमा ते भेणा दियां दरोइयां लिख जा पर बतौल के तेरी मिन्नत करे दिया सालिम हंस के आ जाए ज़हरा केड़ी मिन्नत रो रो के आ दिया नहीं लिखनी कैद तो वालिया दी तेरी या मिन्नत जड़ी दिलावे ओ नहीं कर सकदी विच वेरे ना शाम दा शहर रोंदी आई ते रो रो के आ दिया किवें बोल सी लाल सरा आवाज होता है नाना मेरी माँ बीमार नहीं मेरी माँ जख्मी है हौसला करो 40 साल रात रुना दे सजा बाबा जैसी 4 या 5 मिनट तो ज्यादा रो नहीं सकते सैयदो बुजुर्गो हाथ बुलंद करो अगली रवायत दी मनो इजाजत दियो चुंगी आलियो इस तो पहले मैं कदे रवायत नहीं पढ़ी सैयदा मेरा हौसला ही नहीं रिजवान जेड़े नी ना मैं अमीर अल मोमिनीन दा फरमान पढ़े आयतुल्लाह वहीद गुरसानी फरमा दोस्त मेरे सामने बैठे आयतुल्लाह वहीद गुरसानी याद ने अमीर अल मोमिनीन दा शिया कीते फरमान दा अंदाज सुनिया मलक साहब जिना बिस्तर दे वंज लोड़ अली याद ने जेड़े अलीउन वलीउल्लाह पढ़ दियो मैं हुक्म नहीं देंदा मैं अली मिन्नत करेंदा अगर शिया हो ते जा दियो कब्र में थोड़ी सिफारिश करा ज़हरा दे तो कुछ छुपन ना देगा जेड़े नींद बाबा जी मैं फरमान पढ़िया हुन मैं बीबी दी जरा पढ़दा जरूर इस जुमले तेरे ज़बान में मिंबर छोड़ देना तुम्हारी भी किस्मत है मेरी भी किस्मत है जेड़े हल्के दे मातमियों सर ते सीना प्यारा ना करो पहला पुरसा ज़हरा दे चलदा कोशिश करे जो शबीर दी मां दी शहादत इंज वेण करे मेरी सैन राजी हो वजे अकल मार के नबी याद ने तू आखिया मेरी मां जख्मी है जख्मी किवें होई है वेण कर गया दे नाना 7वां दी आई तेन दुनिया तो डुरिया नाना 1 2 4 नहीं 40 फौजी साडे दरवाजे ते आ बाबा जी इजाजत दी जे मैं रवायत पढ़दा बिस्मिल्लाह करा सैयद नाराज ना हो सो आवाज दे नाना पिछू पत्थर दी दीवार आई नाना को लकड़ दा दरवाजा आई उन्हें जालिमा जोर लाया जो दरवाजा खुल वंजे मेरी सगी का मां इस्मत अल जोर ना दरवाजा बंद जगीदा जिन्हें ज़हरा इस्मत अल जोर लाया दरवाजा बंद हो गया है सईदा मनुमा भी देसो एक लाइन लकड़ दे दरवाजे नु आग ला छोड़ी अल्लाह
دے سولے برآمد ہوئے نا ایک ظالم دے بچے پیر دے نال ٹھوکر ماری ہے او چلنا ہویا تاک زہرا دے پاسے دے جان پیا ہے جوانوں پچھو پتھر دی دیوار آئی اگو چلنا ہویا تھا کئی درمیان اچ محمد دی آئی اللہ جانے کیڑا ماتمی ہے جڑا ماتم نہ کرے سی اتو 40 قدمہ سے گزر دے اینا ظالم علی دے گال چرسی پائیے زہرانو دائیاں سہارا دیتا ہے میری سین و موسین دا درد بھول گئے نبی دی بلار چاہیے میری سین علی دے کمر پاندے چا ہاتھ پایا ہے ساجی گلد پڑا میں مجرم ہوا ایک لائن جے اپنے غلام نے اشارہ کیتا ہے اس ظالم لوہے دا سامان چاہیا ہے اس کتے زہرا دے ہاتھ بار کیتا ہے پتول موہ دے بار مٹیاں دے جان پھئیے رو رو کے ودیا دیا چرگ دی نسے کھا